اور ماشاءاللہ تے اسی جیہڑا نانی ہوراں لے پہنچ آئے گے تے نانی ہوراں نوں جیہڑا مل بلا لیا تے ہن جیہڑا مامی نہید ہوراں لے جیہڑا آ گیا۔ ہور ٹھیک ٹھاک؟ السلام علیکم۔ ٹھیک ٹھاک۔ ہور ساری خیر نال؟ ہور ماموں جان ٹھیک ٹھاک؟ دعا سلام دینی، ہور جا قبول کیتا۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے کافی سارا کم جیہڑا کمپلیٹ کر لیا ہے۔ اُتے والے سارے جیہڑا تقریباً پھٹے بھائی ہوری جیہڑا لائی کھلے ہن گے، کوئی تھوڑے بہتے جیہڑا پین گے۔ اک پھٹا جیہڑا ایتھے رہندا ہے، اک ایتھے جیہڑا سامنے والے دو، تے دو جیہڑا ادھرلی سائیڈ تے جیہڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے آں گے شروع۔ اور ماشاءاللہ تے امی جان جیہڑا صبح صبح جیہڑا سبزی دی صفائیاں جیہڑا کردی پئی ہیگی۔ گھاہ بوٹ جیہڑا وچ کافی سارا جیہڑا اگیا کھلا ہیگا، تو سارا ہی امی جان نے جیہڑا وچ پٹ دتا ہیگا۔ آپاں جس اگے کھاد پائی ہے نا، ہاں جی۔ تے دوئی سواہ وی پائی ہے، ہاں جی۔ اس نال ہن پانی لایا تے اس دی وجہ نال نا گھاہ گھنا زیادہ جیہڑا وچ آ، وڈا۔ ہاں جی، اگے تاں جیہڑا امی جان جیہڑا صفائی وچوں کیتی رکھدی ہیگی ڈیلی، باقی جیہڑا کوئی 4-5 دن جیہڑا امی جان نے صفائی نہیں کیتی تو گھاہ جیہڑا کافی جیہڑا وڈا سارا ہو گیا۔ ہاں جی، ہن نا انہاں نوں پت میں گھاہ چُگ تے وچوں سارا صاف کر تے اینوں چوکی کر لیساں۔ ہاں جی۔ چوکی کر کے تے کھاد گھت تے پانی لا چھڑیساں، ماشاءاللہ بہت زیادہ ہن ودھ جاسی۔ ہاں جی، ماشاءاللہ مونگرے تے امی جان جیہڑا تیار ہی ہوئے کھلے ہن گے، پھل جیہڑا سارے ہی تقریباً جیہڑا نکالی کھلے ہن گے۔ سون دا صرف اک مہینہ پٹن رہ گیا۔ ہاں جی۔ تے اتاں تے آپاں انہاں کھاد گھت لینے آں تے ماشاءاللہ ایندی ٹھلیاں گڈیاں وی بن جاسن تے خوراک نال اے سومنا، ایویں تاں ہوندا نہیں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ بھائی مستری ہوراں نے جیہڑا کمرے دا کم وی جیہڑا شروع کر دتا ہیگا، چل تے جیہڑا تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے جیہڑا صبح صبح جیہڑا تن چار پھٹے جیہڑا لگا دتے ہن گے۔ باقی تھلے والے تے جیہڑا کل لگائے نے تے باقی اُتے والے جیہڑا اج صبح صبح جیہڑا بھائی ہوراں نے لگا دتے ہن گے۔ باقی جیہڑا ٹوڑا جیہڑا کافی سارا جیہڑا گہرا بنیا جاندا ہیگا، کیونکہ مٹی جیہڑا کافی ساری جیہڑا وچ استعمال ہوندی پئی ہیگی، تاں دی وجہ نال جیہڑا۔ باقی ہن بھائی ہوراں نے جیہڑا کہیا ہیگا بھئی ادھرلی سائیڈ توں جیہڑا تسی ہن مٹی جیہڑا چک لو، کیونکہ مالک جیہڑا سانوں کہیا ہیگا بھئی اگلی سائیڈ تے جیہڑا ٹوڑا نہ بناؤ، اے سائیڈ توں جیہڑا مٹی تسی جیہڑا چک لو۔ تے امی جان جیہڑا ایتھوں سبزیاں جیہڑا پٹدی پئی ہیگی، ایتھوں جیہڑا سبزیاں پٹ تے ہن جیہڑا اودھرلی سائیڈ تے جیہڑا بیج دیواں گے۔ اس طرح نا ادھر روڈ تے ٹرالی آ کے پرائی وی ہو گھت سکدے۔ ہاں جی۔ اس طرح ٹوڑا آندے دی اگاں تاں ماری تے مڑ اس طرح نا بائیک ٹرالی وی نہیں ہے۔ ہاں جی، ایتھے تے وچ جیہڑا ٹرالی دا ہی جیہڑا رستہ نہیں بندا پیا ہیگا۔ ادوں ہی جیہڑا تھوڑی چک گئی ہے نا مٹی، فیر جیہڑا وچ ٹرالی دا جیہڑا رستہ بن جانا ہیگا۔ چلو اے بات جیہڑیاں مرچاں ہن، اے آپاں تے تماکو والیاں کھائیاں تے نہیں لگیاں، اوتھے لا لیندے۔ ہاں جی، ادھرلی سائیڈ تے امی جان کوئی نہیں بیجی، ہن اس سائیڈ تے جیہڑا بیج دیو۔ چلو اودھے لا لیندے آں۔ ہاں جی۔ تماکو دے لا لیندے آں۔ اے تے بڑا وقت بنیا۔ اور ماشاءاللہ تے امی جان ہن جیہڑا بھائی مستریاں ہوراں واسطے چاہ بنا رہی ہیگی۔ ہاں جی، چاہ شاہ نالے پت پکی پئی۔ انہاں توں لے تے آ تے آپاں نا چلنا تیری نانی ہوراں لے۔ ہاں جی۔ ہاں جی، جو ابو میرا فوت ہویا تے انہاں 15 جنوری نوں ختم ہونا تے امی راتی فون کیتا، انہاں آکھیا بھئی صبح تساں لازمی آنا۔ ہاں جی، شعبان دی جیہڑا 15 تاریخ نوں ہوندا ہیگا دوسرا۔ 15 چند دی ہونی، 15 تاریخ نہیں۔ ہاں جی، او شعبان دی جیہڑا مہینے دی 15 تاریخ ہے نا۔ ہاں جی، اس دن جیہڑا روح جیہڑا رلدے ہن گے، کیہڑا مطلب کہ فوت ہووے بندہ، اوندا جیہڑا روح رلنا ہوندا ہیگا دوسرے روحاں دے نال۔ سال دے وچ جیہڑا اک دن ایہہ ہوندا ہیگا 15 شعبان دا۔ ہاں جی، کناں دے جلدی رل جاندے نے، کناں دے 6 مہینے بعد رل گئے، جیہڑے اگلے فوت ہوئے ہوئے۔ ہاں جی، کناں دے سال بعد رل گئے بھئی۔ سال بعد رل۔ اج شعبان دا جیہڑا 15 تاریخ ہے تے اس توں جیہڑا دوسرے دن کوئی جیہڑا فوت ہو جائے تے او جیہڑا سال بعد جیہڑا دوسرے روحاں نال رلدا ہیگا۔ باقی بھائی مستری ہوراں نوں میں جیہڑا چاہ دے آوندا تے فیر جیہڑا نہا دھو تے جیہڑا اوہدے نانی ہوراں نال چلدے آں گے۔ او تے تھوڑا جیہا ساہ کر بعد وی سارے۔ ہاں جی۔ آ تے انہاں نوں چاہ دے کے تے آ تے مڑ آ تے بھاویں توں پی۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں نے کافی سارا کم جیہڑا کمپلیٹ کر لیا ہیگا۔ اُتے والے سارے جیہڑا تقریباً پھٹے بھائی ہوری جیہڑا لائی کھلے ہن گے، کوئی تھوڑے بہتے جیہڑا پین گے۔ اک پھٹا جیہڑا ایتھے رہندا ہیگا، اک ایتھے جیہڑا سامنے والے دو، تے دو جیہڑا ادھرلی سائیڈ تے جیہڑا رہندے ہن گے۔ بھائی ہوری جیہڑا تقریباً گھنٹے اک تائیں جیہڑا آ سارا کم جیہڑا کمپلیٹ کر لون گے، تے اس توں بعد جیہڑا اُتے دوسرے پھٹے لاون گے۔ تے باقی چاہ جیہڑا بھائی ہوراں واسطے جیہڑا میں لے تے آ گیا۔ بھائی ہن کم دی جیہڑا بس کر دو، چاہ جیہڑا پی لو۔ چاہ پی لینے۔ ہاں جی، چلو ٹھیک ہے، پھٹا بھائی ہوری جیہڑا کہندے پئے بھئی اسی کمپلیٹ کر لینے آں، تے اس توں بعد جیہڑا چاہ پیندے آں گے۔ ماشاءاللہ کم جیہڑا بڑا VIP ہویا کھلا اے گا۔ ہاں جی۔ تے باقی میں ہن جیہڑا گھر چلدا ہاں گا، کیونکہ امی جان جیہڑا اج اوہدے نانی امی ہوراں نے گھر جانا ہیگا، تے باقی نہاندا دھوندا تے کپڑے جیہڑا چینج کردا ہاں گا تے فیر چلدے آں گے۔ اور تے مدثر علی اج جیہڑا چنگا قابو آیا ہیگا تے جیہڑا وٹے پھدی کھلا ہیگا، کیونکہ ایتھوں جیہڑا پھٹا جیہڑا قابو نہیں ہونا ہیگا تے ایتھوں جیہڑا مدثر علی جیہڑا قابو کیتی کھلا ہیگا۔ اٹاں جیہڑا ایتھوں تھلوں جیہڑا گیر آندیاں ہن گے، تاں دی وجہ جیہڑا بھائی ایتھوں جیہڑا پکڑی کھلا ہیگا۔ اور ماشاءاللہ تے اسی جیہڑا بالکل ہی تیار تور ہو تے ایتھے جیہڑا بھائی حسن ہوراں دے گھر کول جیہڑا پہنچ آیا گا۔ ایتھے جیہڑا میری مامی جان جیہڑا اپنے پیکیاں لے جیہڑا آئی ہوئی ہیگی، اوہنوں جیہڑا مامی جان نے کل جیہڑا فون کیتا ہیگا بھئی اوہنوں جیہڑا نالے لئی ویا۔ باقی امی جان جیہڑا ادھر مامی نوں بلاون گئی، آندی تے فیر جیہڑا چلدے آں گے تے باقی گلاں باتاں جیہڑا اوتھے جیہڑا پہنچ تے تہاڈے بہن بھائی نال کردے آں گے۔ اور ماشاءاللہ تے اسی جیہڑا دریا تے پہنچ آئے گے تے باقی جیہڑا موٹر سائیکل پنچر ہو گیا، ایتھوں جیہڑا بائیک نوں پنچر لواندے آں گے تے فیر جیہڑا چلدے آں گے، کیونکہ ٹیوب جیہڑا خراب آئی گی، کافی دناں دی جیہڑا چینج ہی نہیں کیتی ہوئی ہیگی، تاں دی وجہ جیہڑا پنچر ہو گیا، ٹائر ہی جیہڑا خراب ہی سارا ہیگا۔ پتہ نہیں جیہڑا کوئی کل وغیرہ جیہڑا وچ لگا کہ کیویں جیہڑا پنچر ہو گیا۔ اور تے ٹیوب جیہڑا ساری خراب ہو گئی، نویں جیہڑا پونی ہیگی۔ بھائی جیہڑا کہندا پیا ہیگا، میرے کول جیہڑا اک پرانی پئی ہیگی تے اک جیہڑا نویں۔ نویں جیہڑا 600 روپے دی جیہڑا ملنی ہیگی تے پرانی جیہڑا 300 روپے دی ملنی ہیگی۔ ساڈے کول جیہڑے اتنے زیادہ پیسے ہی نہیں آن گے، تاں دی وجہ جیہڑا بھائی نوں میں کہہ دتا ہے بھائی جیہڑا پرانی جیہڑا اوہنوں فٹ کر دے وچ۔ باقی بھائی اوہنوں جیہڑا پنچر لاندا پیا ہیگا، پرانی ٹیوب نوں جیہڑا دو پنچر ہن گے، اوہ بھائی جان جیہڑا ایتھے جیہڑا پنچر لاندا پیا ہیگا تے فیر جیہڑا ٹیوب جیہڑا چینج کردا ہے۔ تے باقی امی جان ہوری جیہڑا اوتھے بیٹھیاں ہوئیاں ہن گے۔ اور ماشاءاللہ تے اسی جیہڑا نانی ہوراں نے پہنچ آئے گے تے نانی ہوراں نے جیہڑا مل بلا لیا تے ہن جیہڑا مامی نہید ہوراں نے جیہڑا آ گیا۔ ہور ٹھیک ٹھاک؟ السلام علیکم۔ ٹھاک۔ ہور ساری خیر نال؟ ہور ماموں جان ٹھیک ٹھاک؟ دعا سلام دینی، ہور جا۔ قبول کیتا۔ تو نہ نہیں آ، ہن شادی دی کیہڑا اینے دن رہ گئے، چلو۔ شادی دی سانوں ایڈی پکی تسلی۔ اوہ تھوڑی بہتی جیہڑا مامی جان کمائی کردیاں پیاں ہن گے شادی واسطے۔ چگ لیندیاں، کوئی مکئی شکئی لا لیندیاں، تے میں آکھیا چلو شادی واسطے کوئی کپڑے یا کوئی جیہڑی ہے، اوہ آدھی لا لیا۔ اوہ اس طرح دی تاں پر نہ گئی تے ہن آ جاتے جیہڑے دن۔ ہن شادی دا پک ہو گیا، کیونکہ ہن تاں کارڈ ہی جیہڑے نا اوہ تقسیم ہو گئے۔ ہاں جی۔ اوتھے ہی وگ گئے سن تہاڈے لئی شاید۔ ساڈے لئی جن تک کوئی نہیں آن۔ تے مامی جان کدن شادی آ گئی؟ شادی 20 تاریخ نوں ہے جا کے۔ 20 تاریخ نوں۔ ہاں، تے 21 نوں جیہڑا نا برات ہے۔ ہاں جی، فیر تے کوئی نہیں اینے دن رہن گے۔ ہویا بھئی ولیمہ برات والے دن رکھینا یا اک دن برات توں بعد، اوہ سمجھ لو جے جیہڑی صلاح چ ہے گل، جیویں سمجھ لو نا انتظام ہو گیا، ہاں جی۔ اس دن دا رکھ دیسے۔ ہاں جی۔ اسی جس اگلی وار آیا سی، جس نے ساڈے نال فون کیتا نا، آکھیا میرے بھائی وی تسی راہ پا مقصود دی شادی دی چیز آ رہے ہیں۔ میتھوں مڑ نہیں رویجا، پچھلا گھر دا نہیں سردا۔ امی دی دوائی لے کے دے کے تے لوا گیا سی۔ مڑ سانوں پکی تسلی نہیں آئی بھئی شادی ہے یا نہیں ہے۔ سانوں ہن آیا پتہ لگا، جیسے کارڈ تقسیم ہون، اس توں بعد ہی پک ہوندا ہی ہے۔ ہن آ جیہڑا پیو ابو دا روح رلنا تے اوہدی وجہ نال ہن آیا، ہن ایتھے آ کے تسلی ہو گئی بھئی شادی پک ہے۔ ہاں جی۔ اللہ پاک خیری سلامتی کرو، سمجھ لگے دو تن واری ایویں دن رکھے تے فیر سمجھ لے جیہڑا نا بن جاندے۔ ہاں جی، مقصود علی دی تے قسمت ہی جیہڑا بھیڑی ہے کہ تقریباً جیہڑا دو تناں واری جیہڑا دن مقصود علی دے جیہڑا پکے ہون تے فیر جیہڑا کوئی وچ مسئلہ بن جاندا آ گیا۔ قسمت مڑ ربو اللہ نوں کوئی بن۔ ہاں جی۔ ایہہ آپو دے نصیب ہوندے، نصیباں دی گل۔ بالکل، بالکل۔ اللہ پاک توڑ چڑھا تے اللہ پاک نصیب اچھے کرے انہاں دے۔ ہاں جی۔ بالکل، اسی تے دعا منگدے پئے آں، اللہ پاک سوہنا آپ دی دھی سکون سکھ دے، سکون دے، سکھ دے۔ ہاں جی۔ ہور توں سنا، ساری خیریت ہوندی، سارے ٹھیک ٹھاک نیں؟ چلو شکر۔ بھائی ریاض ہوراں لئی گئے آ؟ انہاں دے کول گئے، آسو گئی میں آسو۔ ایہ سائمہ نوں لینا آ تے ماموں حبیب کیا۔ ہاں۔ تے میں اگے گئی آسو۔ سائمہ، تہانوں دس دیواں، بلو دی امی دا ناں جیہڑا سائمہ ہیگا۔ تے اوتھوں انہاں ساڈے فون کیتا تے انہاں نے میں گئی ہاں تے تھوڑا جیہا جے کوئی چیز دینی آہی، انہاں نے مٹر چگلیاں۔ صحیح۔ او تھوڑے جیہے ساڈی، چلو کہندے تسی وی پکا لیا۔ اسی مڑ توں اگاں آ گیا، ریاض کہلے نہیں گئے، آمد نہیں کہلے گئے۔ صحیح۔ تو بھائی اعجاز ہوراں لئی دوسرے بھائی احمد ہوراں دے دتے آ؟ ہاں، انہاں نے دتے آ، انہاں نے آکھیا، انہاں نے پھڑا چھڈیا تے اسی اگاں جاندے پئے ساں، سن دے کر نہیں ملدا سی۔ بھی دیر ہوئی کھڑی سی، ادھر جاواں۔ ہن اتھے ہی رہسو شادی تیکر؟ نہیں، ہن اسی اج دی دیوار رساں تے اوہدا ہن ختم دیوار تے دیوالی رساں تے مڑ وی۔ او توں مڑ آ۔ ہاں جی۔ شادی دے رہندے تاں سمجھ لے 5-6 دن ہی۔ رہندے تے تھوڑے ہی ہے نا بابی، نہیں تے ہن پچھاں وی تے کوئی کرنا۔ سمجھ لو پچھوں تے سمجھ لو سارا جیہڑا بندوبست کر کے تے اس توں بعد جیہڑا باجی جیہڑا۔ ہاں جی۔ کیونکہ پچھاں میرے جیہڑا بچیاں ہیگیاں نیں تے سارے سمجھ لو جدوں وی آئے ساری فیملی رل۔ ہاں جی، جاندا آ گیا۔ اچھا، بڑی گل ہے، سکول گیا کر۔ ہاں جی۔ اچھی گل ہے، سکول تاں ویسے جیہڑا چھڈنا ہی نہیں چاہیدا۔ ہاں جی۔ نیت بنی ہے شان علی دیاں دا بھی جیہڑا خرچے گھنے نیں۔ ہاں جی، خرچے تے اک جیہڑا مامی جن پریشانی جیہڑا کافی ساری بن جاندی ہے، ولاگ ہی بنانا ہوندا۔ دوسرا جیہڑا پڑھائی اک ساتھ جیہڑا نہیں ہوندی ہیگی۔ پریشان ہو گئی، میں آکھیا اتنے پیسے میں کدھوں لاواں تے کیویں خرچہ کراں؟ اللہ پاک سارے مڑ او تے باجی فیساں یا ہوراں پراں جیہڑا نا، او تے لازمی جیہڑا نا کرنیاں پونیاں۔ ہن اللہ دی ذات پاک کامیابی دیسے تے اللہ۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ سوہنا دیسے سا۔ نال دے نال اللہ پاک چینل نوں جیہڑا نا، انشاءاللہ سارے بھیناں بھائی جیہڑا نا سپورٹ کرنی ہے شان۔ کتویں پڑھنا ہن؟ 11ویں۔ ہاں جی۔ چلو کوئی ہور اک دو کر لا تے کوئی آدھی شاپ شوپ بنا لا تے۔ ہاں جی۔ آد ولاگ ہی بنایا تے بیٹھا رہیا۔ ہاں جی۔ ہاں، شاپ بنا لیسی کہ آدھی اللہ پاک نوکری دیسو یا پھر نہیں بالکل نکا جیہا سوچدا۔ ہاں جی۔ بندہ وڈی سوچ رکھے نا تے اللہ پاک قبول ہی کردا آ۔ اللہ سوہنا آدھی جے نوکری دیسو تے نال دے نال اللہ پاک چینل کامیابی دیسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ کرے تیرا چینل کامیاب ہو جاوے نا تے ماشاءاللہ مڑ وی۔ ماشاءاللہ، ہن تاں کامیاب ہون تے جیہڑا بالکل قریب ہے، تقریباً جیہڑا 3000 واچ ٹائم ہو گیا تے اور جیہڑا 735، 36 جیہڑا سبسکرائب ہو گئے نیں۔ کنے ہو گئے؟ 736۔ پارٹی کرنی جیہڑے دن سمجھ لیندا جیہڑا۔ ہاں جی۔ او ایہ وی ہوندا۔ گل تاں ہے باجی، ایویں گل ہے، خرچے وی جیہڑے نا بندے تاں دے نا چینل بنا لیا تے کیمرہ ایتھے لا لیا۔ ہاں جی۔ اس طرح جیہڑا نے ایہ سوکھا کیمرہ ہے، اس طرح نہیں لا سکدا۔ ہاں جی۔ ہر بندہ لا لوے، ہر بندہ ساڈی بالکل۔ کردا، کوئی آہندا تسی چینل بنائے ویندے نے، اس طرح دا کیمرہ ہی لا۔ ہاں جی۔ سوکھا ہی ہے۔ ہاں جی، اس طرح بھئی تسی موبائل تے ویڈیو بنا لیندے تے پیسے جے نا کما لیندے نیں۔ جیہڑی نا بڑی مشکل ہی ہے۔ ہاں جی۔ باقی جیہڑے ایندے خرچے نے، او وی بڑے مشکل ہی ہے۔ ہاں جی، خرچیاں جے نا۔ اللہ پاک جیہڑا نا تے بھین بھائیاں دی سپورٹ نال جیہڑا نا چینل ہوندا ہے، جیہڑا نا بھین بھائی دی سپورٹ نہ ہووے نا، ہاں جی، تے چینل نہیں چل سکدا۔ ہاں جی۔ تے انہاں دا بڑی بڑی مہربانی تے شکریہ جیہڑا نا ساڈے جیہڑے سپورٹ کردے ساڈے چینل نوں۔ تے شان فیملی ولاگ نوں وی انشاءاللہ جیہڑا نا سپورٹ نال ہی او سی ہونا۔ ہاں جی، بالکل۔ میں تے منت نال ہی انہاں نوں۔ بالکل، منت ہی، ایویں گل ہے بھین، اپنا کوئی جیہڑا نا زور نہیں ہے یا انہاں نال جیہڑا نا زیادتی نہیں ہے۔ منت نال ہی بالکل جیہڑا نا بھین بھائی جتنے سسٹر ہوراں دے چینل نوں جتنے کی پسند کردے ہن نا، ہاں جی، سبسکرائب لازمی کر دیون۔ جیہڑا نا ہر ویڈیو جیہڑا نا سبسکرائب کر دتا نا، تے ہر ویڈیو جیہڑی نا نت دی جیہڑی نا تازی توں تازی گئی۔ ہاں جی۔ ہاں جی۔ ساڈی ادھی پریشانی ہٹ جاندی۔ بالکل جی، اللہ کرے۔ جیہڑے دے نہ ہوئے، اسی پریشان۔ باقی ماموں جان جے نا پریشانی تے بندی، کیونکہ ویڈیو جے نا کافی محنت نال بنیندی ہیگی تے باقی جے نا کسے نوں پسند ہی نہ آوے تے فیر اوندا جے نا کی فائدہ ہیگا؟ کمنٹ کر کے دس دتے۔ ہاں جی۔ فیملی ولاگ دے بھی جیہڑا نا تسی اس طرح دا ویڈیو بنایا کرو، انج کیتا کرو، جیہڑا نا بندہ اون دے مشورے تے۔ ہاں جی۔ اسی وی پہلاں پہلاں ایویں کردے ہاسے، سانوں وی جیہڑے نا آہندے ہن بھی جیہڑا نا تہاڈا ولاگ نہیں صحیح ہے، ہاں جی، ایہہ نہیں صحیح ہے۔ مڑ آہستہ آہستہ جیہڑا نا انشاءاللہ جیہڑا نا ہو جاسے۔ تے بھین بھائی زیادہ جیہڑا نا سانوں ہی کمنٹ کر کے سمجھایا۔ ہاں جی، ماشاءاللہ کمنٹ تے ماموں جان جیہڑے نا اچھے اچھے آندے ہن گے تے بھیناں بھائی جیہڑے نا کہندے ہن ماشاءاللہ ولاگ جیہڑا نا بہت اچھا تم بناندے ہو تے لیکن جیہڑا نا اگاں ہور کوئی مطلب کہ نویاں لئی جیہڑا نا نہیں جاندی ہیگی ویڈیو۔ اچھا، نویاں لئی۔ ہاں جی۔ انشاءاللہ جیہڑے نا نویں نویں وی جیہڑے نا ویکھن گے، ہاں جی۔ سارے جیہڑے نا تیرا ولاگ جیہڑے نا پسند کرن گے۔ ہاں جی، تے جیہڑا نا آدی امی نوں جیہڑا نا وچ بنایا کر، ولاگ جیہڑا نا بنوایا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ ماموں ہوراں دے پیرٹ دیکھو کنے خوبصورت ہن گے۔ ماشاءاللہ۔ آہ جوڑا جیہڑا نا پہلے تاں اینے گا تے ادھرلے سائیڈ والے جیہڑے نا پچھے لے آنے گے۔ ہاں جی۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل سبسکرائب وی کر لون۔ اور اج دے ولاگ جیہڑا نا شان علی جیہڑا نا سانوں تاں کتنے کہ چلو سانوں 1000 ویکھدے ہن، کدی کدی جیہڑا نا زیادیاں وی ویڈیو چل جاندیاں، تھوڑیاں وی چل جاندیاں، ہاں جی۔ زیادیاں وی چل جاندیاں۔ اوہدے چ اسی تاں نے تیرا سبسکرائب تے ہکے تے پورا ہو۔ ہاں جی۔ سانوں 5000 ویکھدا تے 5000 سبسکرائب ہو جانا جی۔ جیہڑے نا مہربانی کریں۔ ہاں جی۔ بہت بہت شکریہ ہوسی جیہڑا سبسکرائب۔ اسی تے ایہہ محنت کرنے آئے نے، جتنے کولا نے اتنا سانوں ویکھے تاں اسی جلدی نے کامیاب۔ بالکل، جلدی نال جیہڑا نا انسان ہوئے، ہاں، پریشانیاں جیہڑیاں نا دور ہو۔ ہاں جی۔ جیہڑا نا آودا کوئی تنخواہ تنخواہ دا کوئی وسیلہ جیہڑا نا رب دی ذات، ہاں جی، بنا دے۔ اور اج دے ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔